حسین کیا میرے نبی کریم دے دیوانیوں حضور نال پیار کرن والے توجہ فرماؤ. میں بڑی ساری تقریر چھڑ دیتی ہے بس میں اختتام دی طرف لے کے چلنا وا. حضرت علی اکبر رضی اللہ تعالی عنہ آپ دی جدو مدینے وچ ولادت ہوئی جناب حضرت امام حسین سرکار دے